محفل میلاد مصطفیٰ اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے۔ خلاق عالم آج دی بانی آنے جلسہ نو اس بابرکت محفل دا پورا اجر عظیم عطا فرمائے۔ محترم حضرات قبلہ علامہ صاحب نو کیونکہ حافظ آباد نے واپس جانا سی، اسی بھی مناسب ہے سمجھیا بھی آپ نو جلد وقت دے دیتا جائے آپ دے اظہار دے ہوتے۔ میں چند منٹ سبق سناواں گا، اگر جناب دا ذوق ہویا تھے، اگر جناب چاندے ہو کہ چند منٹ میں اللہ رسول دا ذکر جناب نو سناواں تے میں دو قدم اگے تشریف لے آؤں۔ باقی جنہیں دوست اٹھ گئے نے انہوں نے بھی اپنی موج ہے، لیکن علامہ صاحب دا بیان سنن تو بعد اگر اسی یہی عمل کرنا ہے انہاں گلاں دے اوپر کہ ساڈی دین نال اتنی ہمدردی ہے کہ حضور دا دین بیان ہو رہا ہے، پتہ نہیں اور کیڑا اہم کام ہوئے گا جڑا اسی اٹھ کے چلے گئے ہاں، تو پھر بڑا دکھ لگتا ہے بھی میری گفتگو ہوئی ہے اپا عمل تا نہ کیتا۔ دعا ہے رب سانو عمل دی توفیق عطا فرمائے۔ تھوڑا اگے تشریف لے آؤ کہ سارے حضرات ایک مرتبہ درود پاک پڑھ لو محبت نال۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلا آلک و اصحابک یا سیدی یا محمد الرسول اللہ۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبذلك أمرت وأنا أول المسلمين آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ ایک مرتبہ سارے حضرات دوبارہ درود پاک پڑھنے دی سعادت حاصل فرماؤ۔ سارے حضرات پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ محترم المقام عزت مآب جملہ احباب محترم معزز سامعین و حاضرین و ناظرین قبلہ نقیب محفل، دعا ہے خلاق عالم آج دی بابرکت محفل میلاد مصطفیٰ اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے۔ بانی آنے جلسہ نو اور تمام سامعین نو خلاق عالم اپنے حضور دے میلاد دا صدقہ اپنے خزانے جو سب نو بے حساب اجر عطا فرمائے۔ محترم حضرات، میں اپنی گفتگو دا آغاز ایک حدیث پاک کو عرض کر رہے ہیں۔ اجرا تسی اتھے بیٹھے ہو محفل میلاد دے اندر، یقیناً اسی کریم آقا دی محبت دے اندر بیٹھے ہیں۔ جدو کسی نال محبت ہوندی ہے پھر جنہ وقت بھی گزر جائے، جنہ گھڑیاں بھی گزر جان، انسان نو محسوس نہیں ہوندا، ان دے دل دی طلب اے ہوندی ہے کہ ایویں اللہ رسول دا ذکر ہوندا رہے، میری روح نو غذا ملدی رہے۔ میں ایک حدیث پاک عرض کر رہے ہیں، صحیح مسلم شریف دی حدیث ہے۔ مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیڑی فوج دجال نو قتل کرے گی، کیری فوج جیڑی دجال دے بارے آگاہی رکھ دے ہو کہ نہیں بھائی سارے؟ میں حدیث پاک مسلم شریف دی بلا تمہید اپنے سبق دا آغاز شروع کر دیتا ہے۔ حضور نے فرمایا جیرا فوجیاں دا لشکر دجال نو کی کرے گا؟ بولو یار، کی کرے گا؟ قتل کرے گا۔ تو تیرے میرے کریم آقا دی ذات نے ارشاد فرمایا انی لأعرف اسماءہم، فرمایا میں محمد دی ذات ایک ایک فوجی دا نام ہی جاندا۔
کیونکہ کچھ بندے ہوندے نے میرے طرح میں سادے جڑے دیر بعد گل نو سمجھدے ہیں دیر بعد پہنچدے نے. ذرا ایک میں جملہ پوچھنا چاہنا خدا واسطے ذرا مینوں جواب دینا تاکہ میں جلدی جلدی گل سمجھا سکاں حضور دا فرمان سمجھا سکاں. حضور فرما رہے ہیں جیڑا فوجیاں دا لشکر دجال نو کی کرے گا قتل. فرمایا انی لأعرف اسماءہم. فرمایا میں ایک ایک فوجی دا نام جاندا. میرا سوال یہ ہے کیا دنیا دے اندر ہن دجال آ گیا ہے؟ بولو جڑے جاگ دے بیٹھے ہو کیا کسی نے دجال دیکھیا ہے اس دنیا چھوڑ؟ اپنے اکھاں نال کسی نے تکیا دجال نو؟ نہیں تکیا. تے جنہ فوجیاں نے آ کے دجال نو کی کرنا ہے قتل. کوئی بندہ دعوے نال کہہ سکتا ہے کہ او فوجی دنیا دے اندر پیدا ہو گئے نے؟ کوئی بندہ دعویٰ کر سکتا ہے کہ جنہ فوجی نے دجال نو قتل کرنا ہے او ہون ہے نے یا پیدا ہو چکے ہیں یا 10 سال بعد پیدا ہونگے؟ اسی دجال کو نہیں ویکھیا, اسی انہاں فوجیاں نو بھی نہیں ویکھیا جنہاں نے دجال نو قتل کرنے تے حضور کی فرما رہے ہیں. فرمایا انی لأعرف اسماءہم. فرمایا جیرے فوجیاں دا لشکر نے دجال نو قتل کرنا ہے, فرمایا میں محمد دی ذات ایک ایک فوجی دے نا دا علم رکھدا. جیرا جملہ میں سمجھانا چاہتا سی یقیناً ہر بندے دی طبیعت دی معراج ہوئے گی. اگر معراج نہ ہوئے اے لفظ میں نو واپس کر دینا. یقیناً اے جملہ میرے رب دی بارگاہ وچ قبول ہوئے گا. لوگوں رات دی تقریباً 1:10 میں ہوندے نے میرے حضور فرما رہے نے او فوجی جنہاں نے دجال نو قتل کرنے میں انہاں نو جاندا. میں دسنا اے چاہتا سی جیرے فوجی اجے پیدا نہیں ہوئے میرے نبی دے علم چن تے جڑے ہن نبی دی محفل وچ آئے بیٹھے آپ سارے کہ اسی سارے نبی دے علم وچ کوئی نہیں. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری. واہ واہ سبحان اللہ. اگر جناب باذوق ہو کے سن دے بیٹھے ہو میری گل سمجھ آئیے بھئی او فوجی جرے پیدا نہیں ہوئے او نبی دے علم چن تے جرے محفل سجائی بیٹھے نے محفل چ آئے بیٹھے نے کیا میرے نبی انہاں نو نہیں جان دے؟ کیا میرے کریم آقا تیری میری محبت واقف نہیں کہ کیرا بندہ کتنا محبت لے کے بیٹھے؟ اور پتہ ہے میرے حضور کی فرماندن فرمایا صرف میں انہاں دا نام نہیں جاندا, فرمایا وَأَسْمَاءَ آبَائِهِمْ. فرمایا میں اس ایک ایک فوجی دے ابے دا نام بھی جاندا. کوئی بندہ دعوے نال نہیں کہہ سکتا کہ وہ فوجی پیدا ہو گئے یا انہاں دے ابے پیدا ہو گئے. کوئی بندہ دعویٰ نہیں کر سکتا. لیکن جو اگلا حدیث کا جملہ ہے بہت حسین جملہ ہے. حضور فرماندن وَأَلْوَانَ خُيُولِهِمْ. فرمایا او فوجیاں دا لشکر جس جس گھوڑے تے بے کے دجال نو قتل کرن جاتی, فرمایا میں محمد ایک ایک فوجی دے گھوڑے دا رنگ ہی جاندا. ذرا اچھا تے بولیا سبحان اللہ. تے ایتھے تے معاذ اللہ لوگاں دا عقیدہ ہی یہ ہے معاذ اللہ نبی مر کے مٹی وچ مل گئے. لوگاں دا عقیدہ ہی یہ ہے. کچھ کلمہ پڑھن والیاں دا معاذ اللہ کیونکہ آج ہر بچے دے کول موبائل ہے, ہر نوجوان دے کول موبائل ہے. مرزا جیل میں ہر وقت بھوکدا نظر آندا ہے. کہتا ہے معاذ اللہ نبی دے روزے دے اتے ثواب کی نیت نال جانا حرام ہے. کہتا ہے نبی دے روزے تے نہ جاؤ. تے حضور کی فرمایا میں تے انہاں فوجیاں دے گھوڑیاں دا رنگ بھی جاندا جنہاں نے دجال نو قتل کرن جانا ہے. اللہ دی عزت دی قسم اگر میرے نبی ایک ایک فوجی دے گھوڑے دا رنگ دا علم رکھ سکدے نے تے پھر میرے کریم آقا دی ذات نو اے بھی علم ہے کہ کیڑا میرا امتی ہے جڑا دن وچ 1000 دفعہ درود پڑھدا ہے یا 500 دفعہ درود پڑھدا ہے.
کیونکہ ابو داؤد شریف دی حدیث ہے، حضور فرمانے ما من احد یسلم الا علی الا رد اللہ علی روحی حتی ارد علیہ السلام۔ تسی میرے بل ویکھ کے حضور دی عربی بولی سن کے آکو یار سبحان اللہ۔ حضور فرما رہے ہیں کہ میرا کلمہ پڑھن والا امتی روح زمین کے جس کونے تے بیٹھ کے میری ذات تے درود پڑھتا ہے، فرمایا میں محمد اس دا درود سندا بھی ہاں اور انہوں جواب بھی عطا فرمانا۔ تو محبوب کائنات صلی اللہ علیہ وسلم اپنے مزار پر انوار دے وچوں اج ساڑی محفل نو بھی ملحقہ فرما رہے ہیں، ساڑی محفل نو ویکھ رہے ہیں کہ کینے سجائیے، کون آیا ہے، کون نہیں آیا، کون بیٹھا ہے اور کتنا محبت لے کے بیٹھا ہے۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ذات غلاموں یاد رکھو، جتنا محبت سینیاں دے اندر دل دے اندر میرے کریم آقا دی محبت لے کے بیٹھے ہو، مدینے دے تاجدار ہر بندے دی جان تو زیادہ قریب نے، کیونکہ اللہ دا قرآن کہندا ہے، فرمایا بولو یا سبحان اللہ۔ اے اللہ رب العالمین دا پاک کلام میں پڑھیا، رب سونا فرماندا ہے کہ مدینے دے تاجدار دی ذات ہر مومن دی جان تو زیادہ قریب نے۔ میں اے حدیث پاک تے رب دے قرآن پاک دی آیت دا ایک ٹکڑا پڑھیا کیوں ہے؟ اس واسطے پڑھیا ہے کہ نبی دا ہر غلام دا چہرہ حشاش بشاش ہو جائے، ہر نبی دے امتی دا چہرہ کھل اٹھے کہ جنی یاد دے اندر میں بیٹھا ہوں، جنی محبت دے اندر محفل سجائیے یا محفل دے اندر شرکت کی دیئے، او مدینے دے تاجدار میرے آمن دا علم رکھ دینے، میری محبت تو آگاہ نے۔ لوگوں میں ایک گل عرض کر رہا، مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم دی عظمت دے اندر لوگوں سنو سنو، علامہ صاحب نے بڑا خوبصورت واز فرمایا، یقیناً ساڑھے ضمیر نو جھنجھوڑے ہے، ساڑھے دل و دماغ دے اندر بڑی خوبصورت گلہ رکھیاں نے، رب عمل دی توفیق دے وے۔ مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم جدو مکے دے اندر تشریف فرما سن، مکے دے اندر کفار مکہ نے میرے کریم آقا دی ذات پہ ہر طرح دا ظلم دا پہاڑ توڑیا ہے، ہر طرح دا ظلم کیتا ہے۔ مدینے دے تاجدار دے رستے دے اندر کنڈے بچھائے، گڑے کھودے گئے، مدینے دے تاجدار نو ہر طرح نال کمزور کرن دی کوشش کی تھی، لیکن نبیاں دے امام دا دین اے روز بلند پیا ہوندہ ہے، اسلام بلند پیا ہوندہ ہے، اسلام نو پذیرائی پہ مل دیئے۔ مکے دے کافر پریشان ہو گئے کہ ایک نبیاں دے امام دی ایک ذات ہے، اسی سارے کافر شامل ہو کے، اسی سارے کافر کٹھے ہو گئے، ساری طاقت لا کے اندے دین تے انہوں کمزور کرنا چاہنیا، لیکن ایک کمزور نہیں ہونا، اے روز اندے دین نو پذیرائی پہ مل دیئے۔ لوگوں سنو سنو، مکے دے اندر ابو جہل بیمان نے، کیونکہ اے مکے دا چودھری سی سے مکے دا وڈیرا سی سے مکے دا سردار سی، انہیں بہت بڑا اجلاس قائم کیتا، مکے دے سارے سردارانوں بلایا، کادے واسطے بلایا کہ اے دسو دین نو کمزور کیویں کیتا جائے، اسلام دا چراغ کس طرح بجھایا جائے۔ جدو مکے دے اندر ابو جہل نے میٹنگ کی دیئے، کیونکہ سردار مکہ ذرا میرے بل بیکھی، اگر 12-14 چک دے سارے نمبردار ایک طرف کٹھے ہو جاویں،
اگر ایک اجلاس بلا لو ہر بندہ پریشان ہو جاسی کہ پتہ نہیں ساڑھے چک دی فضانوں کی کرونے تے کی نمے نمے قانون بناؤنے. اسے طرح جرا ابو جہل سی مکہ دا سردار سی انہیں وڈے وڈے سارے سردار بلائے سردارہ واسطے جگہ بنا دیتی کرسیاں لا دیتیاں. اجلاس دی صدارت ابو جہل پیا کردہ ہے. ایک کافر کنو پوچھ دائے تاسبہ کافرہ تیرا ارادہ کیے نبیان دے امام دی ذات دے متعلق انہوں کی میں کمزور کیتا جائے اندے دینوں کی میں کمزور کیتا جائے سارے دین دے مذہب نو کی میں عروج ملے گا. انہاں کافروں دے بچو ایک کافر بولیا ہے میرا دل انجی کہندہ ہے انہوں ملک بدر کر دیتا جائے اس ملک تو کٹ دیتا جائے. اگر اس ملک تو نکل گیا کہ پھر سارا مذہب دا جھنڈا بلند ہو جاتی پھر سارے دین دا جھنڈا بلند ہو جاتی. لوگوں سنو سنو ابو جہل انہوں چپ کرا دیندہ ہے انہوں کہندہ ہے چپ کر تینوں عقل کوئی نہیں اے ٹھیک ہے اسی انہوں ملک بدر کر دینے آؤ. اگر ایہی نبیہ دا امام جتھے جتھے جاندہ جائے گا اپنا چہرہ بھی کھاندہ جائے گا لوگ انہوں بیٹھ کے انڈیا کلمہ پڑھتے جان گے. اللہ اکبر کبیرہ. اگر کسے بندے نو نندر ہوئے تے میں ذمہ وار نہیں ہوں لیکن گل میں بڑی پیاری عرض کر رہا ہوں ایمان دی طاقت نال کر رہا ہوں تسی بھی ایمان دی طاقت نال سنو. وہ کہندہ ہے تیرا مشورہ غلط ہے اور تو پوچھ دے تیرا مشورہ کیے. دوسرا کافر کہندہ ہے میرا مشورہ اے ہے معاذ اللہ نبیان دے امام نو قید کر دیتا جائے. ابو جہل کہندہ ہے لان دیا تو بھی چپ کر تینوں بھی عقل کوئی نہیں. انہیں آکھیا او کی میں انہیں آکھیا جناب حضرت یوسف علیہ السلام اس نبی دا مقتدی ہے اس نبی دا امتی ہے مقتدی دا اے حال ہے. ستے کمریاں دے دروازیاں نو تالے لگے ہوئے سن. جناب یوسف ہاتھ لاندہ گیا تے تالے ٹوٹ دے گئے ستے دروازے کمریاں دے دروازے کھل دے گئے. ایتے یوسف نبی دی طاقت ہے ایتے سردار الانبیاء ہے. او کیرہا تالہ ہے جس تالے دے اندر انہوں بند کر دیتا جائے ایتے نظر کرے گا تالہ ٹوٹ کے زمین دے آپ ہوئے گا اسی انہوں قید نہیں کر سکتے. وچو ایک اور کافر بولیا ہے کہندہ میرا ارادہ اے ہے معاذ اللہ انہوں قتل کر دیتا جائے نہ پاس ہوئے گا نہ بانسری بجے گی اس نبی نو قتل کر دیتا جائے. ابو جہل کہندہ خاموش ہو جا تینوں بھی عقل کوئی نہیں ایک اور نبی ہے جیدی حفاظت خود رب العالمین رب دے ذمہ ہے. اچھی بولے یا سبحان اللہ. رب العالمین رب دے ہاں انہی ذمہ واری ہے انہا کوئی کچھ بگاڑ نہیں سکتا. انہا سارے کافرہ نے آکھیا میں اختصار نال جملہ عرض کر رہا ہوں سارے کافرہ نے آکھیا تو جو ساڑھا سردار ہے اے دس تیرا ارادہ کیے تیرا ذہن کی کام کردہ ہے. اس مکہ دے ابو جہل کافر نے آکھیا میرا ذہن میرا علم میرا مشورہ اے ہے او جرا یمن دا بادشاہ ہے حبیب یمنی او ساڑے مذہب دا بندہ ہے او بڑا منطقی تے فلسفی بندہ ہے او 2 منٹ تو پہلے بندے نو ناکام کر کے رکھ دیندہ ہے بندے نو رسوا کر کے رکھ دیندہ ہے. ان دے سامنے کوئی بندہ مناظرہ نہیں کر سکتا اس بندے دے سامنے کوئی بے نہیں سکتا. ابو جہل دے مشورے نو ساریاں نے فولو کیتا انہوں نے آکھیا تیرا مشورہ ٹھیک ہے بندیاں دے اندر معاذ اللہ نبیاں دے امام نو رسوا کیتا جائے معاذ اللہ نبیاں دے امام نو گل نہ کرن دیتی جائے نبیاں دے امام ناکام ہو جاسن تے آپے چپ کر جاسن. لوگوں سنو سنو ابو جہل نے حبیب یمنی نو خط لکھیا ہے. حبیب یمنی کون ہے یمن دا بادشاہ ہے بڑا منطقی تے بڑا فلسفی تے بڑا صاحب علم بندہ ہے. جدو حبیب یمنی نو خط
لکھیا کیونکہ ابو جہل اوندا فونٹر سی اسے دا سپورٹر سی حبیب یمنی دا جدو خط پہنچیا ہے حبیب یمنی جلدی دے نال یمن تو مکے وچ آیا ہے آکے ابو جہل نو کہندا ہے بڑی جلدی تے چھیتی دے نال مینوں بلائے تینوں ہویا کیے تیرے نال بڑیا کیے انہیں آکھیا ساڈے نال بہت کچھ بن گیا ہے رشتے دے اندر میرا بھتیجا لگدا ہے انہیں اعلان نبوت کیتا ہے اور نواں دین لے آیا ہے تے آیا روز اوتے دین نو لوگ قبول پہ کردن جیڑا بندہ انہوں ویکھدا ہے بس اس دا ہو کے رہ جاندا ہے یارو بندے نبیاں دے امام نو ویکھن تو بعد نبیاں دے امام دے کیوں نہ ہو منہا رب قرآن دے اندر جو کہندا ہے رب خود بنا کے کہندا ہے فرمایا وَالضُّحَىٰ نبی دی او نات ہے جنہ رب دا قرآن پیا پڑھتا ہے ذرا اچھی آنکھو یا سبحان اللہ اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ اللہ خود فرماندہ ہے خود بنا کے فرمایا اے نبی تیرے چمک دے ہوئے چہرے دی میں رب نو قسم ہے رب میرے نبی دے چہرے دیا قسمہ اٹھاندہ ہے خود بنایا ہے جیرا کافر ویخ دے بس نبی دا ہو جاندہ ہے تے حبیب یمنی کہندہ ہے پریشانی علی گالی کوئی نہیں بس میں دو سوال جدو کرانگا پتہ لگ جائے گا کہ اے جھوٹا نبی ہے یا اللہ دا سچا رسول ہے ابو جہل نو کہتا ہے اٹھ کھڑا ہوتے چلیے نبیاں دے امام دی طرف ابو جہل بازو تو پکڑ کے بٹھا دیندہ ہے کہندہ کیے اے حبیب ایڈا سمجھدار بندہ ہو کے کم کیویں پیا کرتا ہے وہ کہندہ ہے کی گل ہے کیا مناظرہ نہیں کرنا گفتگو نہیں کرنی جدو گفتگو نہیں کرانگے دے گل دا پتہ کیویں لگے گا ابو جہل کے اندر تکبر کیونکہ کٹ کٹ کے بھریا ہویا سی ابو جہل کہندا اے حبیب کسے وال جانا ہور گلے کسے نو اپنے وال بلانا ہور گلے اسی نہیں جاندے نبیاں دے امام نو اپنے وال بلانے کیونکہ اپنی توہین سمجھدا سی ابو جہل کسے دے کول جانا انہوں نے بندہ بھیجیا پیغام بھیجیا میرے نبی دی ذات تک یا رسول اللہ یمن دا بادشاہ آیا ہے تواڈے نال مناظرہ کرنا چاہندا ہے سانو وقت عطا فرماؤ تاکہ تواڈے نال گفتگو کیتی جا سکے تواڈے نال گل بات کیتی جا سکے جدو نبیاں دے امام دے کول قاصد پہنچیا کافراں دا لوگوں میرے نبیاں دے امام نے پتہ کی فرمایا قاصد جا ابو جہل حبیب یمنی نو واپس دس کے آؤ کہ تواڈا ٹائم میں قبول کیتا ہے جڑا ٹائم تسی پہ کہندے ہو فرمایا تسی اپنے انتظام کرو اپنی تیاری کرو فرمایا تواڈے سوال کرانے چ دیر ہو سکتی ہے میں نبیاں دے امام دے جواب عطا کرانے چ دیر نہیں ہو سکتی فرمایا سوال تسی کرو گے جواب میں دیاں گا وقت رکھ لو اور میں اختصار نال حدیث پاک عرض کر رہا اللہ اکبر کبیرہ صبح دا وقت مقرر ہو گیا ابو جہل نے سارے مکے دے سردار کافرہ واسطے بڑیاں اعلیٰ شان کرسیاں لا دیتیاں سارے کافر آکے پہلے بے گئے ان ذرا میرے والوے کی تے بات سمجھل دی کوشش کری ابو جہل اپنے
کافراں نو لیکچر بیٹھا دیندا ہے، انہاں نو تبلیغ بیٹھا کردا ہے، انہاں نو کہندا کی ہے، انہاں نو کہندا ہے ساڈے درمیان ہونے آمنہ دلال آن والے نے خبردار تواڈے وچوں کوئی بندہ اٹھ کے نبیاں دے امام دا استقبال نہ کرے۔ اگر تواڈے وچوں کسے بندے نے اٹھ کے نبیاں دے امام دا استقبال کیتا، میں بعد اجلاس دے انہوں دردناک سزا دیاں گا، انہوں بہت بڑی سزا دیاں گا۔ نبیاں دے امام دا اٹھ کے استقبال نہیں کرنا۔ ابو جہل سارے کافرانوں لیکچر بیٹھا دیندہ سی، سارے کافرانوں سمجھاندہ بیٹھا سی۔ لوگوں ادھروں زمین دے ابو جہل نبی دی شان گھٹان دے پروگرام پیا بنا دے، ادھروں اللہ رب العالمین دی ذات نے فرمایا اے جبرائیل جی رب جلیل، فرمایا او بیخ میرے نبی دا دشمن میرے نبی دی مخالفت دے اندر اتنا اتر چکی ہے، میرے محبوب دا اتنا تحسب دل کے اندر رکھ لیا ہے کہ کہندا ہے کہ میرے آخر زمان نبی دا اٹھ کے استقبال نہیں کرنا۔ جی یا مولا یہی پروگرام بنا رہے ہیں ابو جہل۔ فرمایا اے جبرائیل میں رب حکم دینا ایک ایک فرشتہ لے جا، جتنا کافران دی تعداد ہے ایک ایک کافر دے مگر ایک ایک فرشتہ کھڑا کر دے۔ اے جبرائیل تو ابو جہل دے مگر کھڑا ہو جاؤ، جدو میرا نبی انہاں کافران دے درمیان آوے، اگر کوئی کافر اٹھ کے نبی دی تعظیم نہ کرے، فرشتیاں دی ڈیوٹی لا دے، انہاں دے کناں نو مروڑا دے کے آکھن اوے بے مانو اٹھو ایدی عزت کرو، اے عزت دے لائق ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، ہاتھ اٹھا کے نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، عظمت مصطفیٰ، عظمت مصطفیٰ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں حضور دی تعریف کر رہا دین اسلام دی تعریف کر رہا، ذرا محبت اللہ کو سبحان اللہ، ذرا ہاتھ چھڑ کے محبت اللہ کو سبحان اللہ۔ سرکار کی آمد، ہاتھ لہرا کے آکھو سرکار کی آمد، جنہ دے ہاتھ سلامت ہیں، جنہ دی توہین نہ ہوئے، نبی دی عظمت دا ہاتھ بلند کرن واسطے وہ ہاتھ اٹھا کے لہرا کے آکھو سرکار کی آمد، ہاتھ لہرا کے آکھو سرکار کی آمد، سرکار کی آمد، سرکار کی آمد، جواب بھی دے نہ جواب بھی دے، سرکار کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، نعرہ رسالت، نعرہ رسالت، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی ذات دے غلاموں میں آخری جملہ عرض کر رہا، ایمان دی طاقت نال سنو۔ یہ ابو جہل پروگرام بنا رہا ہے کہ اٹھ کے استقبال نہیں کرنا، ادھروں رب دی فوج آ گئی ہے، ایک ایک کافر دے نال فرشتہ کھڑا ہو گیا ہے، ادھروں نبیان دے امام اپنے دور دولت تشریف لے کے آ رہے ہیں، چند صحابہ کرام دے نال جدو نبیان دے امام انہاں دے پنڈال دے اندر تشریف لے آئے کافران دے درمیان، ذرا میرے والبے کے جملہ سمجھی، سب تو پہلے ابو جہل کافر کھڑا ہویا ہے، سب تو پہلے کرسی ابو جہل نے چھٹیے، حبیب یمنی کونی مار کے کہندہ ہے وہ بیمانا ہونے دے سانو لیکچر پیا دیندہ سی کہ نبی دی تعظیم نہیں کرنی، نبی دا اٹھ کے استقبال نہیں کرنا، تیرے نال کی بڑیے، سب تو پہلے اٹھ کے تو تعظیم کیا کرتا ہے۔ لوگوں ابو جہل بیمان کہتا ہے حبیب یمنی جدو نبیان دے امام ساڑے درمیان آئے نے، میں کوشش نے بڑی کی تھی کہ ایدہ استقبال نہ کرا، ایدی تعظیم اٹھ کے نہ کرا، پر میں مجبور ہو گیا، میرے مگر کوئی ایسا کھلوتا ہے جرا میرے کنہ نو مروڑا دے کے کہنا ہے اٹھ بیمانا ایدی عزت کر، اے اللہ دا سچا رسول ہے،
نہ بولے یا سبحان اللہ. اے اللہ دا سچا رسول ہے ہی اٹھ کے تعظیم کر اے سارے کافر میرے نبیاں دے امام دے استقبال واسطے اٹھے. یارو رب کیڑا طاقتور ہے. نبیاں دے امام دی شان کافروں دے درمیان کس قدر بلند کروئی ہے کہ ہر کافر اٹھ کے نبی دی تعظیم کھڑا کر دے. آج دا مسلمان ہے کم کلمہ پڑھ کے اتنا بے حس ہو گیا ہے کہتا ہے نبی دی کوئی عزت نہیں ہوندی. معاذ اللہ نبی دی کوئی تعظیم نہیں ہوندی. کوئی فرق نہیں بس سارے اکو جائیں. لوگوں میرا رب کتنا قادر ہے. کافر دے درمیان نبی دی عزت دے جھنڈے بلند ہوئے. ہن حبیب یمنی نے گفتگو دا آغاز کیتا ہے. حبیب یمنی کہندا ہے پیارے میرے دو گلاں نے اگر دو گلاں دا جواب تو دے چھڑے میں مان لے سا تو اللہ دا سچا رسول ہے. اگر تو دو گلاں دا جواب نہ دے سکیا پھر راز فاش ہو جاتی. آپ نے فرمایا اے حبیب یمنی تیرے سوال کرنے چ دیر ہو سکتی ہے میرے جواب عطا کرنے چ دیر. بولو یار میرے جواب عطا کرنے جو دیر کوئی نہیں. میرا سوال کیے انہیں آکھیا کہ میں پہلا سوال کرانگا ایک پہلا سوال کرانگا اگر کسی اندہ جواب دے چھڑیا دے دوسرا بعد کرانگا. آپ نے فرمایا پہلا سوال کر. ذرا جاگ کے سنی جملہ حبیب یمنی کہندا میرا پہلا سوال اے ہے اگر تو نبوت دے دعوے وچ سچا ہے اے جڑا آسمان دا چن ہے انہوں اشارہ کر کے ایدے دو ٹکڑے کر دے. اگر آسمان دے چن دے دو ٹکڑے کر گیوں تے میں من لے ساتھ اللہ دا سچا رسول ہے. کیونکہ حبیب یمنی کہندے مکہ دے سارے لوگ تینوں جادوگر کہندے تے جڑا جادوگر ہوندا ہے اوندا زمین تے جادو چلدا ہے آسمان تے نہیں چلتا. میں علمی بندہ تے بڑا منطقی تے فلسفی بندہ. میرا سوال ہی ہے کہ تیرا جادوگر ہوندا ہے اوندا آسمان تے جادو نہیں چلتا. اگر تو سچا نبی ہے تے پھر ایدے دو ٹکڑے فرما کے بھی کھاؤ. جب تو انہیں سوال کیتا تیرے میرے کریم آقا دی ذات نے ارشاد فرمایا اٹھ جو کافرو آ جاؤ ابو قبیس کی پہاڑی دے میں نبیاں دے امام انہیں چاند سے دو ٹکڑے فرما چھٹا گا. سارے کافر ابو قبیس کی پہاڑی تے آئے کہ ویکھئے کہ چاند دے دو ٹکڑے کیوں. نبیان دے امام جدو پہاڑی پہ آئے جد اللہ والے ہاتھ اٹھائے اللہ دی بارگاہ دے اندر دعا کی تھی مولا ایک کافر ڈیمانڈ کر دے کہ اے نبی اگر سچا ہے چند دو ٹکڑے کر میرے وال دیکھنا. نبیان کے امام نے دعا کی تھی رب نے جواب عطا فرمایا نبی گھبرا نہ آسمان وال شہادت دی انگل دا اشارہ کرنا تیرا کم ہوئے گا. آسمان دے چند دے دو ٹکڑے فرما دینا اے میں رب العالمین رب دا کم ہوئے گا. فرمایا میں دو ٹکڑے فرما سارے کافر کھلوتے ابو جہل سمیت نبیان دے امام نے شہادت دی انگل اٹھائیے. آسمان دے چند دے دو ٹکڑے ایک ٹکڑا پہاڑی دے مغر دوسرا ٹکڑا انہاں کافران دے سران دو اتو پھرے ہے جنہوں رب ہدایت دے میں. حبیب یمنی نے جدو اے منظر ویکھے تے فوراں ڈگی ہے حضور دے قدم ہے یا رسول اللہ بس میں نو کلمہ پڑھاؤ یا رسول اللہ بس میں نو ہن کلمہ پڑھاؤ. فرمایا حبیب تینو جلدی کا دیئے اجے تے تیرا ایک سوال باقی ہے. اے حبیب اجے تیرا ایک سوال باقی ہے.
عرض کردہ ہے یا رسول اللہ اتنا بڑا سوال تسی آسان کر دیتا ہے، جرا دوجہ سوال ہے ہوتے ہے ہی بڑا چھوٹا، جدو ایڈا بڑا سوال تسی حل کر دیتا ہے، دوسرا سوال دے بالکل چھوٹا ہے۔ آپ نے فرمایا حبیب کلمہ پڑھ لویں جلدی نہ کر، دوسرا سوال کر۔ عرض کردہ ہے یا رسول اللہ میں نو شرم حیاں دیئے میں دوسرا سوال نہیں کردہ۔ میرے حضور پتہ کی فرمایا؟ فرمایا حبیب چلو تو نہیں دستا آپ میں انج کر لینے تیرا سوال ہی میں محمد خود جا دستا، ان کا جواب ہی میں خود عطا جا فرمانا۔ کیا شان ہے میرے نبی کہ حبیب یمنی دی دل والی گل تو بھی اگاہ ہو رہے ہیں، ان دے دل والی گل بھی انہوں دسن لگے۔ میں مسلم شریف دی حدیث ابتدا آئی پڑھئے نا کہ اگر حضور ہر ایک فوجی جرا دجال کو قتل کرے گا، اگر اوندہ علم رکھدا میرا نبی اجے پیدا بھی نہیں ہوئی، جرے پیدا نہیں ہوئے انہاں دا علم ہے کہ جرے پاک محفل جائے بیٹھے نو میرے نبی دے علم چ کوئی نہیں۔ میرے نبی دی شان نرالی، میرے نبی دی شان ورال ورا۔ عرض کردہ یا رسول اللہ اگر میرا سوال تسی دس دے ہو جواب تسی دل دے ہو تو میرا دل اور مطمئن ہو جائے گا، میرا دل اور مطمئن ہو جائے گا۔ آپ نے فرمایا تیرا دوسرا سوال یہ ہے کہ تو ہے یمن دا بادشاہ، رب نے ایک تینوں بیٹی دیتی ہے، او اپاج دی اپاج ہے، او ایک گوشت دا لوتھڑا ہے، نہ بہ سکتی اپنی مرضی نہ اٹھ سکتی ہے، نہ کھا سکتی ہے، نہ پی سکتی ہے، انہوں تو اتلے چبارے سے چھپا کے رکھیا ہوئے کہ کدرے میری رعایا نو پتہ نہ لگ جائے، میری رعایا اے نہ آکھے کہ او بادشاہ ہے، انہی بچی ایک معذور ہے، اپاچ ہے، گوشت دا لوتھڑا ہے۔ فرمایا تیرا دوسرا سوال ہے کہ اپنی بچی نو اتنے چھپا کے رکھی ہے۔ فرمایا جا میں محمد اتنا جواب اس انداز نال پیا دینا۔ فرمایا تو اتھے کلمہ پیا پڑھتا ہے، رب نے اتھے یمن تیری بیٹی نو صحت یاب ہی کر دیتے، میں محمد کلمہ دی دولت نال مالا مال ہی فرما دیتا ہے۔ اسے واسطے میں پڑھدا رہنا سب سے اولا دل کر پڑھ لوے سب سے اولا نبی اپنے مولا کا پیارا نبی۔ ارے صلی اللہ علیہ وسلم ذات غلام و مدینے دے تاجدار صلی اللہ علیہ وسلم نے اسلام دا اس قدر جھنڈا بلند فرمایا اور رب سونے نے اس قدر مدد فرمائی کہ کافرہ نے ہر طرح دی کوشش کی تھی کہ دین نو ختم کر دیتا جائے، دین نو کمزور کر دیتا جائے، کافرہ نے ہر کوشش کی تھی، لیکن اللہ سونے دا ارادہ انجے سی کہ قیامت دی صبح تک اسلام زندہ باد ہی رہے۔ بولو اسلام زندہ باد، بولو چاہیے اسلام زندہ باد، سارے نہیں بولتے پہ نعرہ تکبیر، نعرہ رسالت، ہاتھ اٹھا کے نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ جس طرح کے
سودان دے اندر ایک کافر نے معاذ اللہ قرآن پاک نو آتش کی طرح اگ لئی. پھر ساڑے منڈیاں نے یہ بھی دیکھیا موبائل دے اندر کہ اس کتے نے قرآن پاک نو معاذ اللہ جس طرح فٹ بال بچے پیر نال اڑانے ساڑے قرآن نو اس کمینے نے اس انداز نال اڑایا. ایک کافر کی سوچ لے کہ اسی اتنا گھٹیا جدو بندہ ناکام ہو جائے نا، جدو بندہ رسوا ہو جائے پھر انج دیاں حرکتاں تے اترتا ہے. انہوں نے پتہ ہے اسی دین اسلام نو اور طرح نال کمزور تے کر نہیں سکتے، لہذا جڑی مسلماناں دی مقدس کتاب ہے وہ چلایا جائے. کمینہ تو کمینہ بندہ اس طرح کرتا ہے. روح زمین تے کیڑا مذہب ہے کہ جدی کتاب جلا دیتی جائے؟ کوئی ایسا مسلمان سانو بھی کھامن کہ جینے جسے مذہب کی کتاب جلائی ہو گئی. کافر ہار گئے نے، کافر رسوا ہو گئے نے، تاں ایڈی گھٹیا طریقے دے اتر رہنے کہ معاذ اللہ قرآن نو تھوڑے مار دے پہنے، قرآن نو جلان دے پہنے. وہ کمینے ہوئے او قرآن ہے. اسی اگر قرآن دی حفاظت واسطے نہ بھی بچے جنہیں قرآن اتارے ہیں وہ خود کہندہ میں قرآن دا آپ کو حافظ ہوں. رب پکڑ کرے گا، رب انہیں گرفت کرے گا کافر دی، لیکن رب پہلے سانو بیخدہ پہ ہے کہ ساڑھا جو قرآن ہے سانو قرآن نال کتنا پیار ہے. جیرا سارے کافرانہ سردار کافر ابو جہل ہو کے قرآن نو کمزور نہ کر سکیا، نبی دے دین نو کمزور نہ کر سکیا، ایک چھوٹا کافر ہو کے کمینہ اور اس گندے عمل نو کر کے وہ دین نو کی میں کمزور کر سکتا ہے؟ قرآن کی عزت کی میں گھٹ کر سکتا ہے؟ مسلمانوں جاگو اپنے رب دے قرآن نال پیار کرو. یقین کرو قرآن تے ساڑھے گھران دے اندر ہے، لیکن قرآن دے ہوتے عمل ساڑھا کوئی نہیں. یہ علامہ صاحب ایہی رونا ساڑھے کے رو کے گئے، ایہی ساڑھے کے رونا رو کے گئے. قرآن تے ساڑھے وچ ہے لیکن سانو پتہ کوئی نہیں قرآن ہے لکھیا ہویا کی. اگر سانو پتہ ہویا کہ قرآن دے اندر کی لکھی ہے پھر کسے کافر دی کی جورت سی کہ مسلمانہ نو للکارے آ یا مسلمانہ دے منہ تے تماچا مارے ایڈا بڑا. خدا واسطے انہاں کافرانو اگر کیونکہ اسی اتھے جا نہیں سکتے، اتھے لڑ نہیں سکتے، انہاں کافرانو اس صورت کے اندر پیغام دے اتھے کہ اپنے بچہ نو قرآن پاک دا حافظ اور عمل کرن والا بناو. اس انداز نال جواب دیو کہ قرآن پاک پڑھن دا توانو طریقہ آندا ہوئے، توانی اولاد نو طریقہ ہوئے، کیونکہ اللہ دی اے او پاک کتاب ہے، رب نے اس سب واسطے ہدایت بنا کے بھیجی ہے. سمجھ آ رہی ہے محترم حضرات؟ اے او اللہ دی پاک کلام ہے جن بارے حضور نے فرمایا من اراد ان یتکلم مع اللہ فلیقرأ القرآن. فرمایا اے امتی جدو تیرے دل دی خواہش بن جائے، جدو تیرے دل دی چاہت بن جائے کہ میں اپنے رب نال گلاں کراں، میں اپنے رب نال گپ شپ کراں، میں اپنے رب نال گفتگو کراں، فرمایا اور کوئی کام نہ کر. حضور فرمانے تو اللہ دے قرآن دی تلاوت شروع کر دے، انجے سمجھ تو اپنے رب نال گلاں پیا کرتا ہے. ذرا محبت نہ بولو یا سبحان اللہ. انجے سمجھ اپنے رب نال گلاں پیا کرتا ہے. اللہ دا قرآن اتنا بڑی شان والا ہے. اس کافر انہاں کافرانوں اس صورت دے اندر پیغام دیو کیونکہ اتھے جا کے تسی لڑ نہیں سکتے.
اس صورت پیغام دیو کہ قرآن پاک دے عمل کرن والے بن جاؤ. کی خیال ہے قرآن پاک دے عمل کرن والے بڑھو گے؟ کتنا افسوس ہے کہ ماں باپ نے قرآن پڑھایا سی کہ ساڑھے مرن تو بعد قرآن پڑھ سن. صبح صبح تیاری کرا کے ماں باپ بھیجتا سی مسجد بے جاؤ قرآن پڑھ کے ساڑھے مرن تو بعد قرآن پڑھ سی ساڑھی اولاد. لیکن ماں باپ ٹر گیا, اولاد کتنا سال ہو گیا قرآن کو کھولیا ہی نہیں. ماں باپ کی روح بھی قبر وچ ناراض ہو کے تواڈے ہوتے. ماں باپ نے قرآن اس واسطے پڑھایا سی کہ ساڑھے مرن تو بعد قرآن پڑھے تاکہ ساڑھی روح ٹھنڈی ہوئے قبر دے. قرآن پڑھن نال ماں باپ کی روح ٹھنڈی ہوندی ہے کہ نہیں؟ بولو یار ٹھنڈی ہوندی ہے کہ نہیں؟ اگر ماں باپ دنیا چھوڑے اولاد قرآن پڑھے ماں باپ کا دل پھر بھی ٹھنڈا ہوگا. اگر اولاد دنیا دے اتر ماں باپ ٹر گیا ہوئے تو اولاد قرآن پڑھے ماں باپ کی روح قبر ہے پھر بھی راضی ہوتی ہے. اگر قرآن کی تلاوت بھول گئے ہو تو قرآن کی تلاوت کرو روزانہ. اس انداز نال انہاں کافراں نوں جواب دیو اسی مسلمان ہاں, اسی ہر چیز چھوڑ سکتے ہیں لیکن اللہ دے قرآن نوں کنڈ نہیں کر سکتے. اللہ دے قرآن نال پیار کرو کیونکہ حضور نے فرمایا من جمع القرآن متعہ اللہ بعقلہ حتی یموتا. فرمایا جیندہ دل کرے, فرمایا رب دا قرآن ایسا قرآن ہے جرا انہوں کثرت نال پڑھدا ہے. قرآن نو پڑھن دی برکت نال رب اوندا عقل خراب نہیں کردا, اوندا عقل سلامت رہندا ہے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ خلافت, نعرہ حیدری. محترم بھائی فخر عباس تابش صاحب تشریف لے آئے ماشاءاللہ. انہاں دی انتظار سی کیونکہ خطاب تے خصوصی علامات صاحب دا سی جڑے کر کے چلے گئے. میں تے صرف جناب نو اللہ رسول دے ذکر لے پاسے لایا ہے تاکہ دنیاوی گلاں نہ ہوں اور پاسے توجہ نہ جاوے. ایک پیغام سی جڑا میں پہنچانا سی جناب تک وہ بھی پہنچیا, حضور دی عظمت بھی بیان ہوئی ہے. دعا ہے خلاق عالم علامہ صاحب نے جرا بیان فرمایا, میں چند منٹ حضور دی تعریف کی تھی, اللہ اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے. خلاق عالم روحانو تے مینوں عمل کرن والا بنایا. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. سبحان اللہ سبحان اللہ. بڑے خوبصورت انداز میں جناب مفتی کلیم اللہ چشتی صاحب اپنے نورانی اور جدانی بیان سے ہمارے دلوں کو منور مطلق فرما رہے تھے. اللہ پاک آپ کو سلامت رکھے. اور تحفظ قرآن کے حوالے سے درس دے رہے تھے. اقبال نے کہا تھا تحفظ قرآن کے حوالے سے بیان فرما رہے تھے. اللہ پاک آپ کو سلامت رکھے. حکیم الامت ڈاکٹر محمد اقبال رحمۃ اللہ علیہ قلندر لاہوری, آپ کا بھی یہی فکر تھا اور یہی سوچ تھی اور مسلمانوں سے یہی چاہتے تھے. اور فرمایا تھا کہ ہم سے پہلے تھا عجب تیرے جہاں کا منظر. یہ شکوہ ہے. ہم سے پہلے تھا عجب تیرے جہاں کا منظر, کہیں مسجود تھے پتھر کہیں معبود شجر. خو کرے پے کرے محسوس تھی انسان کی نظر, پھر کوئی مانتا اندیکھے خدا کو کیوں کر. تجھ کو معلوم ہے کہ لیتا تھا کوئی نام تیرا, قوت بازوئے مسلم نے کیا کام تیرا. قوت بازوئے مسلم نے کیا کام تیرا. اور لڑتے پھرتے تھے کبھی خشکیوں میں دریاؤں میں, دی افانے کس نے یورپ کے کلیساؤں میں, کبھی افریقہ کے تپتے ہوئے صحراؤں میں. یہ تو شکوہ تھا نا, اللہ تعالیٰ نے جواب دیا. اور جواب کیا لکھا کہ ہاں میرے کعبے کو جبینوں سے بسایا تم نے, میرے قرآن کو سینوں سے لگایا تم نے, مگر وہ تمہارے آبا تھے, تم کیا ہو
दरे बैठे मुंतजरे फरदा हो। हर कोई मैं मस्ते ज़ौक़े तन आसानी है। तुम मुसलमान हो ये अंदाज़े मुसलमानी है। हैदरी फक्र है न दौलत उस्मानी है। क्या तुमको अपने आबा से निस्बत रूहानी है? वो मुअज़्ज़ज़ थे ज़माने में मुसलमान होकर और हम खार हुए हैं तारके कुरान होकर। वो मुअज़्ज़ज़ थे ज़माने में मुसलमान होकर। ये बस उनका जो उन्होंने आपको ये दर्स दिया है उसके हवाले से मेरे ज़हन में चंद अशार हैं, पेश कर दिए मैंने। तो जुमले दो और माइक जनाब के हवाले, क्योंकि जब आप आते हैं आप दर ज़हरा के नौकर हैं तो मैं बीबी पाक का जिक्र करके आपको माइक देता हूँ। सैयदा फातिमा ज़हरा सलामुल्लाह अलैहा जेड़ा चाहता है कि उन्होंने दे सदके साड़ियाँ तत्हीर दियां इज्जतां जिहड़ियां उन्हां दियां ने उन्हां दे सदके साड़ियां इज्जतां सलामत रहन। एक बार हाथ उठा के बोलो सुभान अल्लाह। निगाहे खल्क में आली मकाम हो जाए, निगाहे खल्क में, सोहेल भाई सुनना, निगाहे खल्क में आली मकाम हो जाए, रसूले आले मोहम्मद अनाम हो जाए। कमर खुदा ने ये रुतबा दिया है ज़हरा को, जिसे ये दूध पिलाए इमाम हो जाए। कमर खुदा ने ये रुतबा दिया है ज़हरा को, जिसे ये दूध पिलाए इमाम हो जाए। और मोहसिन नकवी ने कहा था कि हिजाबो अस्मत से इज़्न लेकर मैं शान बिनते रसूल लिखूं, कलम के ऊपर नकाब देकर अदब से लफ्ज़े बतूल लिखूं। और ज़हरा है वो अजीम हस्ती कि जिसने जहां को सरूर बख्शा, इसी के दर के गदाकरों ने आदमी को शऊर बख्शा। इसी के नक्शे कदम की पास है खुदा ने माहो अंजम को नूर बख्शा। जो इनका गम लेके मर गया है खुदा ने उसको जरूर बख्शा। जो इनका गम लेके मर गया है खुदा ने उसको जरूर बख्शा। आखिरी जुमले, अजब मंजर है कि सीने मस्जिद में सभी को उलझन पड़ी हुई है। सारे असहाब दावा खुद हैं, नजर जमीन में गड़ी हुई है। हलकों में जिंदगी ऐसे है जैसे सांस गले में अड़ी हुई है मसनद नशीन ज़हरा, मगर नबूवत खड़ी हुई है। हुई है मसनद नशीन ज़हरा, मगर नबूवत खड़ी हुई है। अमल से साबित किया पैगंबर ने जो पैगाम था किबरिया का, बशर तो क्या अंबिया पर भी एहतराम लाजिम है फातिमा का। बशर तो क्या अंबिया पर भी एहतराम लाजिम है फातिमा का। हया की मलका वफा की आयत, हिजाब की सलसबील ज़हरा। कहीं है मासूमियत का साहिल, कहीं शराफत की झील ज़हरा। जहाने वजूद में बनी है वजूद हक की दलील ज़हरा। ज़माने भर की अदालतों में निसा की पहली वकील ज़हरा। ज़माने भर की अदालतों में निसा की पहली वकील ज़हरा। हुजूर ज़हरा बशर से हटकर पैगंबरों के सलाम भी हैं कि इसके साए में पलने वाले हुसैन जैसे इमाम भी हैं। कि इसके साए में पल, जरा हाथ उठा के बोलिए सुभान अल्लाह। कि इसके साए में पलने वाले हुसैन जैसे इमाम भी हैं। पाया पकड़ के अर्श का ज़हरा ने यूं कहा, मुहिब्बा तेरे बंदों ने पिसर ज़िबा मेरा किया, उम्मत को मेरे बख्श दे। ऐ अब्बास के खुदा समझूंगी मुझको मिल गया बदला हुसैन का। समझूंगी मुझको मिल गया बदला हुसैन का। समझूंगी मुझको मिल गया बदला हुसैन का। इल्तमास गुजार हूँ बरादर अकबर मुल्क पाकिस्तान के अजीम सना खान, फ़ख्र जंग आशिकों की सरजमी जंग से जनाब भाई फ़ख्र अब्बास ताबिश मासूमी साहब दिन रात की मसरूफियत अब भी महफिल पे थे, इस वजह से ज़रा देर के साथ तशरीफ़ लाया। अल्लाह पाक ने इज़्ज़तों से नवाजा है, बीबी पाक का करम है, माँ बाप की दुआएं हैं। आपके नारों की गूंज में अपनी हाज़िरी पेश करेंगे। नारा तकबीर, हाथ उठा के नारा रिसालत, नारा रिसालत, नारा रिसालत, हाथ उठा के नारा हैदरी, नारा हैदरी। आला है कौन कौन और आली है कौन कौन। हैदर के दर का देख
सवाली है कौन कौन, नारा लगा के देख मेरे हैदर के नाम का, चेहरे बताएंगे कि हलाली है कौन कौन। हाथ उठा के नाराए हैदरी, नाराए हैदरी, नाराए गौसिया। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सब तो पहले मुबारकबाद पेश करना अज दी खूबसूरत महफिल पाक दे बानियान जिन्हों ने करीम कायनात दे ज़िक्र खैर की महफिल सजाई। दुआ है खालिक कायनात तमाम और दोस्त जितने शामिल ने जिस अंदाज में खालिक कायनात साहब की हाज़री नौकरी कबूल फरमाए, और जितने दोस्त दूर दराज से सफ़र करके माज अल्लाह पाक की रज़ा वास्ते हाजिर हुए, खालिक कायनात साहब की हाज़री कबूल फरमाए। जब तेरी बात कान पड़ती है, जब तेरी बात कान पड़ती है, तने बेजां में जान पड़ती है। बड़ी मेहरबानी। जब तेरी बात कान पड़ती है, तने बेजां में जान पड़ती है, और फासला कुछ नहीं तेरे दर तक जिंदगी दरमियान पड़ती है। झुकती हैं सबकी जबीनें तो हरम में कुछ है, लोग अश्क बहाते हैं तो गम में कुछ है, और बिला वजह कोई किसी पे मरता नहीं नसीर, हम पे कोई मरता है तो हम में कुछ है, हम पे कोई मरता है तो हम में कुछ है। हज़रात मोहतरम एक दफ़ा सारे दोस्त मिल के करीम कायनात की ज़ात के दुरूद पाक का नजराना पेश फरमाओ। कोई ज़बान खामोश न रहे, एक दफ़ा ज़रूर पढ़ना है। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूलल्लाह व अला आलिका व सहाबिका या सय्यदी या हबीबल्लाह। बड़ा मुश्किल जो टाइम है, लेकिन मैं कोशिश करनी है कि हाज़री हो जाए। हज़रात तवज्जो करना, थोड़ा ज़्यादा टाइम नहीं लेना। हज़रात तवज्जो, मैं एक रुबाई पेश कर रहे हैं, और इमरान भाई थोड़ी बड़ी मेहरबानी, अल्लाह पाक तुम सलामत रखे। बहुत खूबसूरत है, हल्की जी नाल चलती रहती गया उमरा करण खुदा दे घर, दुख दसे यार हजारा, अल्लाह घलिया यार दे बूए ते कीता करम मेरी सरकार। हसनैन दा सदका सदका खैर दी, शाला लगिया रैन बहारा, मैं ताबिश कोई कम ज़र्फ तो नहीं, महबूब दियाल विसारा, महबूब दिया जिन्हों याद है जरा सजा हाथ उठा के बोले सुभान अल्लाह। महबूब दिया। पब्लिक साउंड बहुत मेहरबानी है, बहुत शुक्रिया, अल्लाह पाक सलामत रखे। मैं ताबिश कोई कम ज़र्फ तो नहीं, महबूब दिया विसारा विसारा। अच्छा बेटा जरूर पढ़ना। हाँ महबूब दिया विसारा। गल की
گیا عمرہ کرن خدا دے گھر دکھ تے سے یار ہزاراں اللہ گلیا یار دے بوئے تھے ایتھے ایک گل کرنی ہے جدو یار دے بوئے تے گئے تھے کی ہویا ایک گل کر کے اگے چلنے تاکہ تسی جاگو جدو جالیاں کولوں لگیا میں گئی سوچ میری پرتی ہے یا اللہ تیرا شکر گئی سوچ میری پرتی ہے تو میں یار پہ یار تک دے ہم اگو کر دے ہم جی جی تابش یہ سائیں فرما رہے ہیں رب جان دا بردر کی رب جان جاگدہ ذرا ہاتھ اونچا کر کے سبحان اللہ بولو رب جان دا بردر کی دو شرط مگتا خالی ہٹ جاوے او کوئی دربار نہیں ہوتا جڑا تابش دل دیا نہ جانے او کوئی دلدار نہیں ہو مالک دا حکم بجا رکھنا ہے جڑا بندہ اے عقیدہ رکھ رہا ہے ذرا ہاتھ اٹھا کے ساتھوں سرکار شکریہ حضرات محترم ایک شعر پیش کر کے آگے چلنا سہیل دینا ذرا شعر ایک شعر کیونکہ موقع دی مناسبت اور عرفان بھائی عثمان حیات میں کر ہے بڑی مہربانی تھوڑا جب بولنا عثمان حیات فکر ہے سرکار ڈھیر پیارا ہے تو انہوں بھائی کھلی چھٹی ہے تسی نہیں بولنا یہ سٹیج علیہ نام بولنا تھا شعر بڑا منگا ہے تو میں ہمیں کچھ بیک کے شروع کر لیا ذرا توجہ کرنا عرفان بھائی عثمان حیات فکر ہے سرکار ڈھیر پیارا ہے سخی تابش ریز کرے دے چالے خدا یار ستارہ تے جائے حیدر پاک نو حیدر دے چھڑیا حق مہر دا خرچہ سارا ہے عثمان نو دین چک دیئے تا بہو اوکھا یار گزار صحیح گل ہے عثمان نو دین چکڑیے تا بہو اوکھا یار گزارا ٹھیک ہے اگر یہ گل سنو آخری ربائی اور میں کلام شروع کر رہے ہیں حضرات توجہ جگ ہے حیران کملیاں کسے چوڑ سنبھالی رکھیا ہے او زہرا پاک دا بابا جہے سانوں پالی رکھے تے بھلا ہوئے علی دیاں بچیاں دا
تو ان عمر نو گالی رکھیا عمر نو گالی بہت شکریہ کیا بات ہے اللہ پاک سلامت رکھے بڑی مہربانی شکریہ اس گھر تو انہاں عمر نو گالی رکھیا اچھا یار ایک عمر تو گل یاد آگئی تو میں شعر گٹا لی سا کلام ایک ربائی ہو سن رہی بسم اللہ رکھی عمر حسین قدمہ بچ سبحان اللہ جیڑا انہاں دو نامہ تو ٹھردا ہے ذرا دو میں ہاتھ اونچے کر کے سبحان اللہ بھائی کیا بات رکھی عمر حسین دے قدمہ وچ ممبر تو لہ دستارے اے ممبر تے مسجد تیری تیرے نانے دا دربار اے عمر بھی سونے غیر تے نہیں موجہ مارے برتے ایک کلام پیش کر رہے ہیں حضرات سرکار نروزہ اکھیانو سرکار نروزہ اکھیانو نالے دل نو ٹھا